کے کراں۔ ایہہ فالج ای بڑا برا اے۔ ایہہ شالا دشمن نوں نہ ہووے۔ متھاجی بھیڑی۔ ہک میری اولاد ای ایہو جہی چنگی اے۔ ہاں۔ ہاں۔ انموڑ اولاد اے، انموڑ، نہیں منیندی کائی۔ کوئی تمیز نہیں انہاں دے وچ۔ مینوں تاں میرے اپنے معلوم ہوندے ای نہیں۔ جے میرے ہوون نا تے میری گل منن نا۔ ہائے۔ او کدوں آندا پیا او مائی دی ماجا۔ او اراں دفع ہوویں نا۔ ہاں، کے گل اے؟ او میرا پتر ای کارو۔ او مینوں گھٹ کانگ دا پیواؤ چا لسی۔ کانگ دا کے مجھی دے پٹھے پیندا نا کہ کانگ تینوں پیوائیے۔ میں ہن بینک جاواں، پچھوں چپ سد ماری اے، میں اتھوں کاپی چاواں بینک دی، چیک بک تے جاواں بینک وچ، ماری تھائیں تے پراں مگروں لاؤ۔ سارا دینہہ کھگنا نہ مرنا نہ مگروں لانا۔ پیو بنیا۔ ساری زندگی توں عیش دی گزاری، ساری زندگی عیش دی گزاری۔ ساڈے واسطے کے بنایا؟ ایہہ تے پیو دادے دی مڈی اے جیہڑی تے کھاندے پئے۔ ماری تھائیں منجی تے، تے مگروں لاؤ۔ او گولیا، اوئے، او میری لتاں ٹھیک ہو گیا میری۔ ایہہ پاسا نہ مارے ہوندا تے میں تینوں اتنا ماراں ہا نا، توں یاد کریں ہا۔ آئے۔ ایہہ کے کراں؟ ساری زندگی اسی کھپر تے گزری، کھپر تے گزری۔ ہک گدے نہ لے سکیا۔ او میرا پتر، پھاڑے جیڈا توں ہیں، آپ پٹھے تیرے اتے لد کے بندہ آ جاوے تاں توں گھر آ جاسیں۔ ہائے، ہائے، ہائے۔ ایہہ تاں سور مگروں لتھا۔ او مینوں پانی دا گھٹ چا دیویں نا۔ ہیلو۔ او پترو۔ ہاں جی۔ او کیڈے پلے ہوئے ہو، بڑا گھٹ پانی دا پیو نوں پیواؤ چا۔ میرے دوست اتھے ہوٹل تے آئے بیٹھے ہن، انہاں میں آکھیا آ کے کھانا کھا لا، ادے نہ جاواں تے تینوں پانی دیواں۔ توں کیہڑے دادے دی عزت کیتی اے؟ او اتھے کھپدا رہ ویندا اے تے توں کولوں ہس کے وگ وینا ہاں۔ تینوں اپنی کیتیاں دا چیتا کوئی نہیں اے، سانوں آہنا پانی دیو چا، پانی دیو چا۔ اتنا عرصہ ہو گیا، کے شے دتی اے سانوں؟ دس تاں سہی۔ میرے تاں دوست آئے بیٹھے نے ہوٹل تے، میں انہاں دے رلے کھانا کھاون ویندا پیا۔ آپے اٹھی کے پی لے جے پانی پیونا ای تاں۔ او ظالمو، ایہہ میرا پاسا نہ مارے ہوندے تاں پانی پی نہ لواں۔ ایہہ تہانوں کور پوے۔ آ بڑی، آ میری بھیڑی اولاد۔ جھوٹے آن پل گئے۔ وڈے دی انہاں نوں قدر ای نہیں۔ ہائے، ہائے۔ اوئی ماں۔ او میرا اللہ، میرے گناہ معاف فرما۔ ہائے، ہائے، ہائے۔ کیا حال ہے بھائی؟ خیر ہے۔ آ لسی دا مہینہ اندروں آ جے۔ ہاں؟ اندروں لسی دا مہینہ آ جے۔ او کسے کسی دے پترا، او تینوں نہیں پتا، توں آیا بہوں دیہاڑیاں بعد۔ جی ہاں۔ آ میرا پاسا مری گئی۔ تے میں پتراں نوں آہدا کھلا مینوں گھٹ کانگ دا پیواؤ یا لسی۔ او میرے بنو، مینوں پانی چا پیواؤ۔ او کوئی نیڑے نہیں پیا آوندا۔ آ میرے نہیں پیا آوندا نیڑے۔ اج کوئی کہیں دی نہیں کریندا۔ اپنیاں دیونیاں دیندا پیاں۔ ہاں؟ اپنیاں دیونیاں دیندا پیاں۔ توں ہی پیو دی کدی ناہی کیتی۔ اس گل سچا۔ اوئے اج میں او دیونیاں دیندا پیاں۔ اج کرنی تیری پترا کہیں نہیں کرنی تے نہ کوئی کہیں نہیں کریندا۔ ہاں۔ ہاں۔ توں انجے مرنا جیویں تیرا پیو مویا ای۔ او یار، او مینوں پیو وار موت نہ آوے۔ ایہہ حالات نے۔ آئے۔ اوئے، او کوئی کسے نال زیادتی نہ کریا اے۔ او وڈیاں دی قدر کریا اے تے تاں تہاڈی اولاد کریسی۔ آئے، آئے۔ مکی آ بھائی۔ اچھا۔ جی۔ السلام علیکم سجنا، کیا حال ہے؟ او وعلیکم السلام، بڑے کدائیں ادے گئے ہو جی، توں نظر ہی نہ آیو۔ کیوں، کدائیں وی میں نہیں؟ خیر، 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 اللہ خیر کرے۔ ادھر آ، میرا پاسا مری گیا ہے۔ اچھا۔ او میاں، تیرے پیو تے میرے پیو دی پگ وٹی ہوئی آئی۔ تاں مینوں پتہ لگا ہے۔ بھائی جیہڑا بیلی ہے میرا، او پریشان ہے، بخار ہے سو۔ تے سنا، اولاد دا کی رویہ ای؟ او نہ پچھ، میری اولاد ایڈی گندی بنے۔ اوئے، اینا مجھی ادھر ویکھیں نا۔ ہاں۔ انہیں میری مجھی توں ڈھیر او پلے ہوئے نیں۔ انہاں میریاں مجھیں توں ڈھیر او صحت مند ہن۔ انہاں توں ڈھیر کھمدے نہیں۔ تے میری او حالت ہے یا مینوں نہ کوئی پانی پیویندا، نہ لسی، نہ ٹکر، نہ گراہ۔ جیڑھا اج دور چلدا پیا ہے نا، ہاں۔ جیڑھے بندے دی اولاد نیک ہے، پتر پیو دی خدمت کریندے، ہاں۔ او بڑا بادشاہ بندہ ہے۔ ہاں۔ ماحول تاں رہیا کوئی نہیں۔ ہاں، کوئی نہ۔ اولاداں نافرمان ہو گئیاں۔ بالکل۔ تعلیم توں انہاں نوں دیونی آئی، او توں دتی کائی نہ۔ ہاں۔ میرے ہن دو پتر ہن۔ ہک بینک منیجر ہے، واہ۔ ہک سکول وچ ہیڈ ماسٹر ہے۔ ہاں، ہاں۔ میرے فرمانبردار ہن۔ ہاں۔ توں بچپن وچ انہاں دے کولوں ایہہ بھیڈاں چرائیاں، ایہہ مجھیں چروائیاں، انہاں نوں مریو ای کٹیو ای۔ مڑ اپنیاں کیتیاں نوں کریندا پیاں، پر ہن ہیں بھرا، میں کوئی کر کے نا تیرا کوئی حل سوچیندا ہاں۔ کوئی تاں سوچ۔ میں سوچینا۔ ہاں۔ ہاں۔ ٹھیک۔ اللہ خیر کریسی۔ ہاں۔ تے او پتر ہے نہیں کدے؟ ہاں جی۔ ہے نہیں کدے؟ او کدے دفع ہوئے ودے ہوسن۔ السلام علیکم چاچا، کیا حال ہے؟ خیر چاچا چوچا میں تہاڈا کوئی نہیں۔ ہاں۔ تہاڈے پیو ہے مینوں ساری گل دسی۔ ہاں۔ تہاڈے چ ہن کائے شے ممدی سممدی ہے؟ او ساری ایہدی خدمت کریندی ہے، تاں ایویں کھپدا رہندا، تینوں پتہ تاں ہے۔ سانبھیا پالیا تے اتنا سانبھیا سو، ہن تسی جھنگ جاؤ، تہاڈا 100 روپیہ کرایہ لگدا، 500 چنگی پئی وجدی۔ او ساڈا چاچا، گل سن نا، میں تاں انہاں نوں چا لواں تے ساڈے مگروں لہہ۔ اینوں میں لے جا۔ میں اینوں اپنے کول لے وینا۔ ہاں۔ آ گئی ہے سمجھ؟ اینوں میں اپنے کول لے وینا، اے تہاڈا بھاویں پیو نہیں، میرا اے سکا بھرا بنے ہویا۔ اوئے، اینوں چا نا، چا تے لے ونج۔ اوئے بھائی، نا گل تاں سنو میری۔ اوئے، اس دادے نال ہی نہیں کیتا، او دیونیاں دیندا پیا۔ میں اینوں لے وینا۔ ہاں۔ اینوں اپنے کول لے وینا۔ میری زندگی دا پتہ کوئی نہیں۔ عمر دا ٹوٹا گزاری بیٹھا۔ باؤ، ہاں۔ گل سن میری۔ سندا پیا۔ اللہ جانے کتنے دن زندگی ہے۔ جیڑھا اپنا 10 لکھ میرے کول ہے ہی نا، ہاں۔ او باؤ لے کے آ ونج، نہیں سمجھ آئی؟ ہاں۔ انہاں دی بھراں بیڑی بوڑ۔ اوئے ساڈا پیو اے، توں کدے لے وینا کھدا؟ نہیں، میں اینوں لے جاواں۔ اوئے اساں خدمت کرنا نہیں۔ میں اینوں اپنے او نہیں یار، نہیں، نہیں۔ او مینوں لے جا۔ بابا، اچھا، خیر ہے۔ ہک منٹ۔ او دادے دی ہک منٹ، ہک منٹ۔ ہک منٹ۔ ہک منٹ کھلو۔ ہک منٹ۔ ہاں۔ مینوں وی تہاڈی سمجھ آ گئی۔ ہاں، ہاں۔ تہاڈے پیو دی وی، ہاں۔ تے تساں دوواں ڈرماں دی۔ ہاں۔ میری گل سنو۔ ہاں۔ او 10 لکھ انجے میرے کول پیا ہے۔ ہاں۔ میں اپنا راکھ گھل کے، ہاں۔ کوئی اپنا نوکر گھل کے، ہاں۔ میں پتہ سر کیتی رکھساں، جیڑھے پوترے دی خدمت کیتی زیادہ، ہاں۔ اونوں دیسی 9 لکھ، ہاں۔ تے جیں گھسایا، اونوں دیسی 1 لکھ۔ اویلے تاں میں بھرا او نہیں، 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 اسی خدمت کرنے، خدمت کرنے۔ مینوں گھٹ کے مارا، باہر کدے۔ نہیں، نہیں، خیر، خیر۔ ابا، دودھ پینا ہے؟ میں چھوارا پا لئیے، چھوارے۔ تیرا 2 لکھ ہو گیا۔ گری شری ساڑ لئیے۔ ہو گیا۔ میں تاں نا بابے کانوں اتھوں بدام روغن لے آویے۔ 25 روپیے تیرے ہی ہو گئے۔ اچھا، جیڑھا بابا واڈھ نکل ویندا ہے، ہاں۔ آپاں آہدے سے بابا کدے وگ ویندا ہے؟ ہاں۔ اے تاں پیسے ساجے بنا کے اکٹھے کر تے، ہاں۔ پتہ تاں ہی سانوں بندے دسیندے آ، لیکن اساں منیندے نہ سے۔ ہاں بھائی، جیون خان اور تے گھر۔ میرا پتر، جے اگر تسی خدمت کریسو پیو دی، ہاں۔ تے میں تہانوں پیو دا ترکہ ونڈ کے دیساں۔ نہیں، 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 خدمت کرے، خدمت کرے۔ ٹھیک ہے باؤ۔ او جیون بھرا۔ ہاں، ہاں۔ او جیون بھرا، مینوں اپنے گھر لے جا۔